سردار عثمان بیگن صاحب خان اختر خان بلور قادر عمر اجا جوج صاحب زلکر نے جوج صاحب سگلا جوج صاحب اشرف جوج صاحب باقی کا جوج برادر حاجی محمد حاجی محمد اقبال ریحان اختر سیاسی پھیرا دو جھنڈیا بھائی زوردار حاجی اقبال نال دراوی حاجی اقبال نال نال او ونجو ڈاکٹر نال او حضرت جاوید ظاہر ہے چونا ڈاکٹر نال بہت شکریہ چلو جی چوتھے نمبر دے امن والے شوقین مختار جوید مار جوید اہیر انہاں دے نال اسی پوزیشن دے امن والے شوقین مار رمضان بھلا چیف آرگنائزر جلسہ چوتھے نمبر دے دو شوقین نال بلا رہا مار جوید اہیر اور جناب مار رمضان بھلا صاحب پیچھے ہو ونجائے رہے ہو تصویروں ربن مالو بابا تصویروں دو اے کو کے ہاتھ رکھ کے تصویر بنا او کدا سائیڈ دیو ہاں یار او رو ویکھو نا ویڈیو بنوا لو تو بس نام ملو بہت رب جناب مار جوید اقبال اہیر صاحب ٹھٹی راجو تیسری پوزیشن تے شوقین جاوید اہیر صاحب اپ ٹھٹی راجو क्या बात है जी 2000 روپے جناب ساڈی طرفوں مالک نعیم اختر ریحان مالک انا باغ جویا خان سرفراز خان بلوچ حاجی مالک وسیم بھائی حاجی عمر سلطان
هزار روپے بتائیں خوبصورت ٹرافی ایک دفعہ ہریانہ واسطے زوردار تالی جی